ہم ان کے امتی، امتی۔ تیری قسمت پہ لاکھوں سلام۔ چھلے جناب میری لبھ گئے نیں، ایہہ ویکھیا جے تن۔ Ton ton. السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم اور شکر نال اج دا ولاگ کرنا شروع۔ مینوں پوری امید ہے تسی ٹھیک ہو، اللہ تہانوں خوش رکھے، دکھ درد تکلیفاں دور رکھے۔ ساڈی دعا ہے ساڈے بہناں جتھے رہن خوش رہن۔ اسے دعا دے نال اج دا ولاگ کرنا شروع۔ موسم اج بڑا بہترین بنے، مطلب 4-5 دن موسم نا بارش ہوندی رہی ہے مسلسل، تے مطلب جھڑ بندا رہیا، جھڑ توں مراد دھپ نہیں چڑھی، سورج چھپیا ہوندا ہا بادلاں وچ، اوہنوں جھڑ کہندے نیں۔ تے اج 4-5 دن بعد کڑاکے دی جیہنوں دھپ کہندے نیں، اوہ چڑھی ہے تے بڑا موسم بہترین ہویا ہے۔ اج دھپے بہن دا وی دل کردا ہے، لیکن زیادہ نہیں۔ تے اج دو تن کم نیں، اوہ کرنے نیں۔ سب توں پہلاں ایہہ بیٹریاں پیاں نیں، ایہناں دا پانی چیک کرنا ہے۔ پانی تقریباً 15 دناں بعد، 20 دناں بعد چیک کرنا چاہیدا، لیکن میں نہیں کیتا۔ ہن چیک کرنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پانی، ایہدا جیہڑا پانی ہے نا، اوہ جیہڑیاں پلیٹاں ہوندیاں نیں نا، اوہناں توں تھلے ٹر گیا تھوڑا جیہا، تے اوہ اج لازمی پانا لازمی۔ تے اصل تھوڑا جیہا مصروف رہیا تاں واسطے اج چیک کیتا ہے۔ تے ایہہ پانی پا سکدے ہو، تے اک ایہناں واسطے اسپیشل پانی لبھدا ہے، اوہدے وچ تھوڑا پانی تے استعمال ہوندا ہے، مکس ہویا ہوندا ہے، تے تھوڑا تیزاب جیہنوں کہندے نیں، اوہ مکس ہویا ہوندا ہے۔ لیکن اوہ تھوڑی تہاڈی بیٹری تھوڑی ڈیڈ ہو جائے یا تھوڑی پرانی ہو جائے، اوہ تاں واسطے تھوڑا کم زیادہ کرے دا۔ تے ایہہ ہلے بیٹریاں اسی نویں بنائیاں نیں، مطلب ایہنوں ہو گئے نیں تقریباً 4-5 مہینے ہو گئے نیں۔ تے ایہہ 2 سال کڈھدیاں، 2-2.5 سال۔ تے ہلے 4-5 مہینے ہوئے نیں اوہ، تے ایہہ پانی نال ہی اوہ کم کرن ڈئی جیہڑا تیزاب کردیاں نیں۔ تے پانی پانے ہن۔ اچھا جی، ہن چاہیدی بوتل۔ بوتل لبھ گئی۔ ایہدے وچ اک بوتل جیہڑی ہے نا، اوہ اسی لے لیندے۔ بوتل لے لئی اے تے ایہہ کٹیا بوتل دا نا اگلا حصہ جیہڑا کٹ لیا۔ ایہہ اوہدے وچ بیٹری تے رکھ کے تے پانی آسانی نال پے سکدا ہے، باہر نہیں رڑھدا۔ ایہہ پانی لے لیا جیہڑا، ایہہ ہن کھڑنا اتے۔ ایہدا تسی کمال ویکھیا ہن۔ ایہدے وچ پانی جائے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویکھیا جائے، ایہدے نال سیفٹی ہو جاندی ہے۔ ایہہ کم وی ٹوٹل کمپلیٹ ہو گیا، پانی شانی پے گیا تے صاف وی کپڑے دا کافی۔ تھوڑا بہت۔ پانی اینا مطلب گھٹ تے نہیں آہا، لیکن بہت زیادہ استعمال ہویا ہے۔ تے تہاڈے اگے گزارش ہے، جنہاں نے یو پی ایس وغیرہ رکھیا، بیٹریاں وغیرہ رکھیاں نے گھر، اوہ 15 دناں بعد، 20 دناں بعد چیک کردے رہیا کرو، کیونکہ ایہدی ہر اک چیز دی لمٹ ہوندی، صرف بیٹریاں دی نہیں، ہر اک چیز، جیہڑی چیز ہے نا، اوہدی لمٹ ہوندی ہے۔ مطلب کتھے فرض کرو ایہہ بیٹریاں کڈھن دیاں 2 سال، اگر انہاں دا پانی صحیح ہفتے دے ہفتے چیک کرنے آں، صحیح مقدار دے مطابق پانے آں، ایہدا کیا پتہ 2.5 سال ہو جان، 3 سال ہو جان۔ تے ایہدی ہر اک چیز دی لمٹ ہوندی ہے، لیکن اوہنوں طریقے نال استعمال کرو، اوہدی کیئر کرو، اوہدا خیال رکھو، مطلب اوہنوں کیہڑی چیز دی ضرورت ہے، اوہنوں اوہ چیز مہیا کرو، تے اوہدی مقدار تھوڑی ودھ جاندی ہے، اوہدی عمر ودھ جاندی ہے۔ اس واسطے تسی پانی چیک کردے رہیا کرو۔ تے ساڈا انشاءاللہ فٹ ہو گیا۔ اک منٹ، میں تہانوں چیک کرنا۔ ایہہ یو پی ایس لائٹاں بالدا پیا وا، گڈ اے۔ ہن میں جا رہیا دکان تے، اوتھوں جیہڑا گیس پیپ نہیں ہوندا، اوہدے جیہڑے کلپ ہوندے نیں، اوہ لیاونے نیں، کیونکہ پیپ ساڈے کول پیا ہے پچھلے سردیاں دا، تے جیہڑا ہیٹر ہوندا نا ہیٹر، اوہ لانا ہے، نال اک چولہا ہوندا ہے، اوہ لانا ہے، تے میں اوہدے کلپ لین چلا واں۔ السلام علیکم۔ چاہیدے نیں گیس پیپ والے ترے۔ چھلے جناب میری لبھ گئے نیں۔ ایہہ ویکھیا جے، تن۔ ون، ٹو، تھری، ٹن ٹن۔ اس توں بعد تہانوں ساریاں نوں جمعۃ المبارک۔ اج جمعۃ المبارک ہے تے مسلماناں واسطے جمعۃ المبارک عید دا دن کہلایا گیا ہے کہ ایہہ عید دا دن ہے مسلماناں واسطے۔ تے مسلماناں دی قسمت ویکھو کڈی سوہنی ہے کہ ہفتے بعد عید آئی ہوندی ہے، ہفتے بعد عید آئی ہوندی ہے۔ تے کوشش کریا کرو کہ جیہڑا تہاڈا کم کاج ہے نا، اوہ جلدی مکا کے تے درود شریف پڑھیا کرو، کیونکہ درود شریف واحد ایسا عمل ہے، قاری حضرات فرماندے نیں کہ درود شریف واحد ایسا عمل ہے جیہڑا تسی ادھروں عمل کردے ہو، ادھر قبول ہو جاندا ہے، ادھروں تسی پڑھدے ہو، ادھروں جواب آ جاندا ہے۔ بڑا وڈا عمل ہے درود شریف۔ تے جنا زیادہ ہو سکے جمعے دن پڑھیا کرو۔ ایہدا جمعے والے دن تے اونج ہی ویسے ہی نیکیاں ودھ جاندیاں نا، تے اونج وی تسی پڑھیا کرو تے بڑا اچھا عمل ہے۔ تے ساڈے وی اک دو کم ہے، گیزر ہیٹر جوڑنا ہے تے اوہ جمعے توں بعد جوڑنا، پہلاں جمعہ پھر باقی کم۔ ہم ان کے امتی، امتی تیری قسمت پہ لاکھوں سلام۔ جمعۃ المبارک پڑھی کے 3:15 the time ہو رہیا تے ہن سانوں اچانک اک کم پے گیا، جانا ہے کینٹ ایریے وچ۔ جدھر جانا ہے نا کینٹ ایریا، اوہ کینٹ ایریا تے اوتھے ماسک لازمی ہے، کیونکہ جے کہہ رہے نیں کرونا جیہڑی لہر ہے نا، اوہ دوجی لہر شروع ہو گئی ہے۔ تے احتیاط کرو، اگے انشاءاللہ پاکستان فیر اگے ہور محفوظ رہوے گا، تے احتیاط لازمی ہے۔ ایہہ پیپ ہے پچھلے سال دا، ہیٹر وی، ہیٹر نوں تقریباً 2 سال، 1.5 سال ہو چلا ہے۔ چھلے۔ ایہہ وال لگے اوپن، اتھے پیپ لانا ہے۔ اتھوں تسی پیپ ویسے لما آندے، جیہڑے کمرے دل لے جاؤ۔ واش روم دے بالکل نال وال لگے اوپن۔ ہیٹر وی لگ گیا، ایہہ ویکھیا جی۔ اسے ویڈیو نال مینوں دیو اجازت۔ اگر تہانوں ویڈیو اچھی لگے، ایہنوں لائک، شیئر، سبسکرائب کر دیو۔ سبسکرائب دا بٹن تسی نہیں دباندے، مینوں پتہ ہے۔ بٹن ایتھے آؤندا ہونا پیا تے یا ایتھے آؤندا ہونا۔ ایہنوں ارمان نال دبا کے، نال بیل دا بٹن ہے، اوہنوں بالکل ارمان نال دبا کے نا آل تے کر دیو، تاکہ میری جیہڑی نویں ویڈیو آوے تے تہاڈے کول آسانی نال پہنچ سکے، ساریاں توں پہلاں تسی آسانی نال دیکھ سکو۔ تے اگر تسی چینل تہانوں پسند لگے، ایہہ ویڈیو پسند لگن، ایہہ اپنے دوستاں نال، فیملی نال شیئر کر دیا کرو، ایہدے نال فرق کوئی نہیں پیندا۔ تے ایہہ جدھر میں کھلیا نا، ایہہ ویہڑا وی اج کل وچ نا صاف کرنا اے۔ ایتھے اسی، سردی آ گئی تے ایتھے اسی لانا چڑی چھکا، تاکہ مطلب جیہڑا پسینہ ہووے کرے تے جسم فٹ رہوے۔ تے اوہ اگر صاف کیتا تے اوہ وی ولاگ تہاڈے نال شیئر کراں دے۔ تے ویڈیو پسند آئے تے ایہنوں لائک، شیئر تے کمنٹ کرو، جو دل کرے اچھے اچھے۔ فیر ملاں گے اک نویں ویڈیو نال، مینوں دعاواں یاد رکھیو۔ تے تب تک کے لیے اپنے میزبان عثمان کو اجازت دیجیے۔ اللہ حافظ۔